ماشاءاللہ ہوں تھوڑے سامنے حجت الاسلام والمسلمین جناب مولانا انصار حیدر مہدی صاحب آف ملتان اخطاب فرمیسن قبلہ صاحب دی صحت و سلامتی واسطے با آواز بلند تر صلوات۔ مولانا قبلہ شرافت علی خان صاحب دی مرحومہ والدہ اللہ انہوں کو جنت جالا مقام نصیب فرماوے اور انہوں دے خاندان دے جتنے مرحومین مرحومات ٹر گئے انہوں واسطے ایک دفعہ سورہ الحمد ترائے دفعہ سورہ قل هو اللہ احد دی تلاوت فرماؤ۔ بسم اللہ الرحمن الرحیم الرحمن الرحیم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ مرحومہ دے درجات دی بلندی دی خاطر سیدات بلندتر صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمشرکین والمنافقین۔ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت علی بن ابی طالب واولادہ المعصومین۔ نعرہ حیدری۔ الصلاۃ والسلام تحیۃ والاکرام علی الرسول الکریم والشفیع المذنبین وانیس الغریبین رحمت للعالمین۔ رسول اعظم تے مل کے صلوات۔ آنی العبد المؤید الرسول المسدد المحمود الأحمد المصطفى الأمجاد أبا القاسم محمد۔ أما بعد فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا۔ نعرہ حیدری۔
شدید سخت گرمی دے وچ تسا سارے تشریف فرما ہو. دعا ہے کہ اللہ رسول اللہ دی عظیم بیٹی دے صدقے تہاڈا سخت سردی چ باونا ایک لمحہ اللہ گناہاں دا کفارہ قرار فرماوے اور جنت دے وچ درجات دی بلندی دا ذریعہ قرار دے. اور جس مقصد واسطے مولانا قبلہ صاحب نے اور ملک سردار لیاقت خان صاحب موجود ہیں، اپنی اہلیہ واسطے اپنے خاندان دے جوان بزرگان جتنے چاند ہے جو ڈھیر ساری ہستیاں حیران ان تو کو دیکھ رہی ہے نا، اللہ اعلان کرنا چاہتا ہے میں اللہ نے آسمان کو بنائے تو تسا پانچ دے صدقے ہیں، زمین کو بچھائے تو سا پانچ دے صدقے میں اللہ نے لیل و نہار زمین و آسمان چرند و پرند ہوا و نباتات سمندر دے وچ کشتیاں تیر رہیاں نا، اے میرا پیارا محمد تائیں محمد دے صدقے مرتضیٰ دے صدقے سیدہ دے صدقے حسنین کریمین دے انہاں ہستیاں دی محبت رکھ دے ہو تے وات اللہ نے تو کو رجب دا مہینہ نصیب چا فرمائے. کیرا رجب دا مہینہ رسول بیٹے فرمینے نا، اللہ رب العزت نے رجب کو اتنی عظمت دیتی ہے، ایڈی کوئی حرمت رکھ دے اے رجب دا مہینہ. اے رسول دے زبانی تے کو سنا ریا فرمینے نا ماہ رمضان تے شبان دا مہینہ این دی عظمت تے حرمت دا ہم پلہ نہیں. اللہ اکبر ہائیں حیرانی میں تھی گئے اون دے جی ایک نیکی کرو تے لکھاں دا ثواب، ایک نیکی تے لاکھ نیکی لکھی جویں دی. یہ برادران ایمانی بزرگ تے جوان تشریف فرماؤ سارے عزادار ماتمی رسول بیٹے فرمینے رجب دا مہینہ اتنی عظمت آلے نا، اتنی عظمت آلے تے اتنی حرمت آلے جویں اللہ نے ایکو عظمت دیتی ہے ایکو حرمت عطا فرمائیے. ایندہ ہم پلہ شبان دا مہینہ بھی نہیں، رمضان دا مہینہ بھی ہاں. ای مہینے دے وچ میرے جیاں طالب علم غور و فکر کریں دے میں تورے نظر جملہ کرنا چاہنا. رجب دا مہینہ اللہ دے ہاں عظمت والا کیمیں نہ ہوئے جو اللہ رب العزت نے محمد دا وسیع قرآن دا وارث اسلام دا علم اٹھا مار اعلیٰ کائنات کو علی جیسا امام نصیب فرمائے. یا علی ہیں کتنا خوش نصیب ہے جو اللہ نے اس مہینے اپنے گھر دے وچ علی جیسے امام دی ولادت فرمائیے. ہائیں راہ پر دیتا ہے اللہ دا شکر ادا کیتا کر. تیرا پیغمبر فرمیندہ ہے جائے رجب دے عظمت کو پاتا ہائیں ان دی حرمت کو پاتا تے انہ دے دنہ کو پاگی دیدہ. رسول پہ فرمینے نا وقت میں تے کوئی کو نسخہ پیا دینا ان دے لمحے قیمتی نہیں، ان دیا راتہ قیمتی نہیں، ان دے دیہی قیمتے نہیں. کیا کرا رسول فرمائے جائیں ایک روزہ چا رکھا ماہ رجب کو پاتا سا ایک روزہ چا رکھو سا اللہ رب العزت رجب دے ایک روزے رکھن دی وجہ تو اب دا اپنے دے اتے جہنم دا ایک دروازہ بند کر چھڑے دے. اللہ اکبر رجب دا ایک روزہ وقت دیکھ کے فرمائنے اللہ رب العزت بندے تے خوش ہو ویندے. دیکھ کے فرمائے دا میرا بندہ تائیں میرے رجب دے مہینے دا حیا کی تائے ان دی عظمت کو دے دے ہوئیں ان دی حرمت کو دے دے ہوئیں روزہ چا رکھائی میں اللہ تیرے تے خوش ہو گیا. وقت فرمائنے صرف اللہ خوش نہیں ہوندہ وقت اللہ اپنے عذاب کو اپنے غضب کو این بندے کو دور کر دے دے. ہاں اس واسطے امام موسیٰ کاظم علیہ السلام بلندر صلوات محمد و آل محمد امام موسیٰ کاظم علیہ السلام نے فرمایا یہ اتنی عظمت والا مہینہ ہے اگر کوئی عابد خدا ہے کوئی علی والا ہے کوئی قرآن دا عاشق ہی کو روزہ چ رکھے
اللہ رب العزت اپنے اس بندے کول اپنی جہنم کو 1 سال دی مسافت اتنا دور کر دین دے تے تو تا دا اسے ایو سال اوہ نا او سال جیندہ ایک نہیں 50,000 سال دے برابر ہے اے روزہ چرک اے بڑی عظمت آلہ مہینہ این مہینے کو معمولی مہینہ نہ سمجھیں اس واسطے امام و جعفر و صادق علیہ السلام بلندر صلوات نہ گلہ سونیاں لگ دیا پہ یقین سونیاں نہ لگیں علی والے کوئی ہون دے علم نہ پیارے ہیں انہاں گلہ واسطے تا اسی کتا ودا ہون دے تاکہ رہیں او اپنے دل کو اہل بیت اطہار دے فرمان دے ذریعے اور زیادہ نورانی کر گنے اللہ گئے تیرے امام کو پوچھا گیا مولا ایڈی عظمت اللہ کیوں ہے ایندہ نا رجب کیوں اللہ نے رکھا ہے ہاں پہلے یہی نہ دسا جا ہاں تیرا میرا آقا فرمائیں رسول اللہ دیکھ کے فرمائیں خیال کریں اے عظمت اللہ اس واسطے ہے اللہ نے فرمائے جڑا شعبان دا مہینہ نا اے میرا مصطفیٰ اے تیرا مہینہ ہے کہیں دا مہینہ ہے فرمائے نے میرا مصطفیٰ اے جڑا شعبان دا مہینہ ہے میں اللہ نے تیرے نال خاص کیتا ہے جڑا رمضان دا مہینہ ہے تیرے امتیاں واسطے خاص کیتم تے جڑا رجب دا مہینہ ہے اے میں اللہ دا مہینہ ہے اللہ اکبر فرمائے نے رجب دا مہینہ میں اللہ دا مہینہ ہے اس واسطے تیرا چھیوہ امام بیٹھا فرمائے دے اے مہینہ آونینا ان دی قدر کریں دو کام این مہینے چ کریں اللہ دو کام تیرے کول چاند ہے کیا یہ مہینہ مل ونینا اللہ کو ہر وقت درخواست پیش کریں میرا اللہ رجب دا مہینہ جو نصیب فرمائی ہون میری بخشش بھی فرما وَأَسْأَلُهُ التَّوْبَةِ فرمائے نے این مہینے دا فائدہ اٹھامیں این مہینے توبہ ضرور کرے ہیں ایسا ودے آسے رجب اندہ کیوں نہ رکھا گئے مولا فرمایا اللہ نے جڑی جنت بنائی ہے نا جنت اوندے وچ ایک نہر ہے جیندہ نا کریم اللہ نے رجب رکھ چھوڑا ہے کیا رکھا ہے سردار لیاقت صاحب اوندہ نا رجب رکھا سے دیکھ کے فرمائے جلے علی والا ماتمی شبیر دا ازادار جدہ جنت یہ داخل ہو سی نا او جڑی نہرے اندہ پانی عجیب ہے بڑا رونق بخش ہے فرمائے جدہ مومن اندے کنارے وانج کھڑسی نا او عام پانی نہ ہو سی دودھ کولو زیادہ سفید پانی ٹھاٹا پیا مرندہ ہو سی ہاں اون نہر دا پانی دودھ کولو زیادہ مومنین سفیدے وطا آقا فرمایا جے کو وہ نصیب ہو گیا نا اون روزے چا رکھے دل دے وچ علی دی محبت چپاتوس وطا اون دا پانی شاید کولو زیادہ مٹھائے ہاں فرمائے نے اون دا شاید کول زیادہ پانی مٹھائے اس واسطے جناب دے سامنے قرآن دی آیت میں پڑھن دا شرف حاصل کیتا ہے جیندے چ رحمان علی والے کو حق لامرین دے کیا فرمائیں دے یا ایوہ الذین آمنو علماء کل پوچھ گنے مفسرین نے اپنے قرآن دی اس آیت دا ترجمہ کریں دے ہوئے تفسیر کریں دے ہوئے چھیویں امام کل کچھ گیا مولا کیا وجہ روزہ رکھے تا مومن حج کرے تا مومن اتنی نکی گال کراں دھیاں تے بھینی دا حق کڈھے تا گال اوکھی ہے یہ گال لڑی اوکھی ہے کوئی دھی دا حق دے وے یا نہ دے وے مگر او دے وے جیندے دامن دے وچ علی جیسا امام ہے وہ کوئی دے وے یا نہ دے وے او ضرور دھی تے بھین دا حق دے وے جیندی اکھی حسین دی غربت تے وسدیاں کوئی دھی تے بھین دا حق دے وے یا نہ دے وے او دے وے جے کو پتہ ہے جو علی دی دھی وڈی پردہ دار آئی بازار رچ کیوں گئی دربار رچ کیوں گئی اللہ زندگی دے بھی بی بی دا نا سنے تے رو پائیں آجا میں بہوں زیادہ تیرے نظر جملے کرنے ذرا غور کر اپنے آپ کو سنبھال اللہ دا قرآن پی آدھے یا ایوہ الذین آمنو
چھیویں امام کو بندہ گیا بیٹھے ہیں مولا دے منن اللہ مولا یہ کیوں اللہ فرمائے او مومنین روزے رکھو او مومنین حج کرو او مومنین اپنے حقوق ادا کرو امام فرمایا اللہ کو پیارے اون بندے دے نال جیندہ علی امام ہے سن دا بیٹھے علی امام ہے تے حق نہ پیا مرین دے قرآن آ علی والا آ حسنین دے بابے دا شیعہ آ حسنین کریمین دے بابے دا نام لیوا کیا کر یا ایوہ الذین آمنو توبو الاللہ توبتا نصوحا ہیں تیرا علی امام ہے تے عام توبہ نہیں کرنی مخلص ہو کے اخلاص علی توبہ کر اسا ربکم ان یکفر انکم سیئاتکم میرا غریب بندہ میرا بے بس بندہ میرا نہایت کمزور بندہ میری بارگاہ جو توبہ کر وہ جڑی محبت علی رکھ دیں میں اللہ اس محبت عوض تیرے جسم کول ہیں تے بندے کول گناہ کو دور کر چھوڑا سن دا بیٹھے یا علی یا علی یا علی سن دا بیٹھے اللہ قرآن اج حقلہ مرین دے جوانا بزرگا توبہ کر پوچھا گیا یا علی کیا توبہ یہ ہے جو اندھیری رات ہوئے یا کہیں لمحے کہیں گناہ تے نادم ہوا رومن پائے ونیا میری اکھی وسپ ہوئے نا اوہ زہرا دا شوہر جبرائیل دا استاد ہیں علی شہنشاہ بیٹھے فرمینے نا نا یہ رومن ہی بڑا ثواب ہے اللہ کو پسند ہے ہیں گناہ میں کل تائب تھین دے اللہ کو بڑا پسند ہے حسنین دا بابا بیٹھا فرمین دے توبہ تاں ہو سی جو چھی کام کرے سی بھئی یہ ماں سوڑا منن فرمامن توبہ دے چھی ستونن توبہ دیا چھی کرنن توبہ کرن آلے کوں اے چھی کام کرنے پوسن جائیں اے چھی کام کر چھوڑے او تائبین دے وچو اللہ شمار کر چھوڑے سے ورنہ ہاں میں دو یا ترائے تو کو سنا سنگ سا ذرا غور کرنی ہے مولا او بندہ کیا کرے مولا فرمائے توبہ تاؤں سی جلے پتہ لگ گئے سنا پہلے تا پتہ کوئی نہ گناہ نے شیطان نے دنیا دی چمک نے این دی دمک نے ہیں این دی رونق نے محافل نے اے وسیب نے اے جگیردارے نے سندہ بیٹھے اے لمبیاں کاراں تے کوٹھیاں حوض دی حکومت آ گئی ہے اما اتباع الہوا یسدو عن الحق یہ توجہ ہیں حسنین دا نانا فرماویا اے دنیا والے اے ہوش و حواس دے وچ روائے دنیا دی چمک کو نہ دکھائے این دی دمک کو نہ دکھائے جیڑا بندہ این دا گرویدہ ہو گیا نا دنیا دے نال محبت ہو گئی وقت اوندے تے 14 دی حکومت نہ راسی اوندے اوتے خواہشات دی حکومت مولا خواہشات دی حکومت آونجے ول نقصان کیا ہو سی مولا فرمایا اما اتباع الہوا یسدو عن الحق جیڑا بندہ اپنے جسم تے خواہش دی حکومت رکھے سی علی دی حکومت اوندے وجود تے نہ ہو سی وہ حق کل دور ہو ویسی سندہ بیٹھے ہیں جیندہ ہوئے علی جیسا امام اوندے اوتے علی دی رہبریت ہو سی یا دنیا دی نا دیکھ کے فرمائنے جلے تے کو پتہ لگ گئے نا اللہ نے تے کو اتنے انعامات دیتن پوری دنیا دے وچوں اور تیرا دل اللہ نے چنے جین دے وچ 14 دی ولا پاتس ہیں اللہ رب العزت نے عقل تا ڈھیر سارے انسانہ کو دیتا ہے مگر تیرا عقل اتنا نورانی ہے اتنا چمکدار ہے اتنا خالص ہے جو این دے ذریعے سچیندہ گئے کہ دنیا دے وچ امام انگیج پڑھندہ آدیاں استاد اساتذہ ایسے ملن میں تیرے کل پوچھنا چاہنا یہ انسان سچے سی نا کہ زہرہ جیس کی میں سفارش کرے سی جیڑا لوگی کی میں اس بندے دی سفارش کرے سی ہائیں کو ودا چھونا جملہ اوکھے ہیں جیڑی ہووے کنیز زہرا ہووے ماتمی ہووے آزادار
تے وقت خود آزادار دی عزت لوٹ یہ اوکھی گل ہے اساں لوگ اگر سوچن پے ونجو نا فکر کرن پے ونجو آپتی جائے ہیں جیڑی میری دھی بھین زہرا دی غربت تے روندی ہے تے کوئی اون زہرا دی عظمت کو سمجھ دے ہوئے کہیں دی دھی بھین بیوی دی عزت لوٹ گندے یہ اوکھی گل ہے تاکہ او کو نادم ہونا پوسی پریشان پوسی اللہ دی بارگاہ چاسی پروردگارا میں بھول گیا میرا گناہ بہت وڈا ہے میں کوئی تی جملہ یاد آ گئے میرے سامنے او مولا امیر المومنین علیہ السلام دی دعا دے جملے یاد آ گئے میں نظر کرنا چاہنا تیکو مولا امیر علیہ السلام نے بڑا سونا سمجھائے فکر کرن دی ضرورت نہیں مولا فرماوے نا رات دے پردے دے وچ ہاتھ بلند کر کے نہیں الہی لئن جمت وجلت خطیتی ہائے مولا ہاتھ دعا دے بلند کرے نا سردار صاحب دیکھ کے فرماوے نا پروردگار وہ تیرے تے میرے جائیں شیعہ گناہگار محب کو علی سمجھیں دے بیٹھے نا جو اون دے حضور میں مارنی آنے تیری میری تربیت کر رہی ہے نا کیا لائن جمت وجلت خطیتی پروردگارا میریاں برائیاں بہت زیادن میریاں کوتاہیاں بہت زیادن اگو مولا دا سمجھامنا دیکھیں فَعَفْوَ کَانْ زَمْبِي پروردگارا میرے گناہ ریت دے ذرات دے برابر ہوون آسمان تے ستارے دے برابر ہوون پروردگارا میرے گناہ تھوڑن فَعَفْوَ کَانْ زَمْبِي ازلو واؤسا پروردگارا تیری رحمت دا کنارے ہی کوئی نہیں میرے اللہ تیری رحمت وسیع ہے تیرا عفو درگزر بہت زیادہ فضیلت رکھ دے علی تیری بارگاہ ہاتھ پہلا ہی بیٹھے حقلا بیٹھا مرین دے اگر تائیں علی دی حقل نہ سنی تا کون سن سی سندہ بیٹھے فت مولا تے کو سمجھائے ہیں اپنے مولا متاقیان دیا تے کو سمجھا رہی ہیں معصوم ہیں جڑا ہوندے خطاوہ تو پاک ہوندے گناہوہ تو پاک ہوندے انما یرید اللہ لیذہبا اندہ مصداق ہوندے اپنے شیعہ کو اپنے محب کو سمجھا رہی ہیں اگر گناہ ہو ونجینا میں علی کو دیکھ جلے میں اللہ دی بارگاہ پیش ہونا دوجی حقل بھی امرین دے ہیں ایک تذکرہ کر کرے دیکھ دے الہی بے حق کل ہاشمی محمدین اے پروردگارا میں تیری بارگاہ دے وچ اپنے گناہاں دا اقرار کر کریں تے کو عظیم واسطہ دینا اون دا یاد بڑھائی گئی کہندا میرا اللہ جیندہ خاندان ہاشمی ہے ہیں جیندہ نات ہے آپ سونا محمد رکھا ہے لوگ آدھن کہ وسیلہ دینن شیعان علی نا میرا دوست اگھا اپنے بابے ابو طالب دی عظمت علی شاہن شاہ دسی ہے آکھے دا سنا چھوڑا بات دیکھ کے آکھنے الہی بے حق المصطفیٰ وابن امی آئے میرا کریم اللہ علی محمد دے واسطے تو بعد واتو مصطفیٰ دے القاب دا واسطہ بھی اڈین دے تے کو مصطفیٰ دا واسطہ مصطفیٰ دے چچے دے بیٹے دے حق دا واسطہ میں علی دیا حق لا کو سونا یہ دسا محمد دا چاچا کونا جناب ابو طالب ہیں مولا خود بیٹے فرمینن بے حق المصطفیٰ وابن امی اس انداز نال بیٹھے آدن میرے اللہ تے کو محمد دا واسطہ تے کو مصطفیٰ دا واسطہ مصطفیٰ دے چچے ابو طالب دے بیٹے ہیں آپ بیٹھے آدن علی دے حق دا واسطہ ہی علی دیا حق لا کو سونا ہیں یہ تو مولا جلے اللہ کو حقلا مرینن اپنا واسطہ دے رہی ہیں اپنے آقا مصطفیٰ دا واسطہ دے رہی ہیں اپنے گناہ دی بھیک ہیں جلے اللہ دی بارگاہ منواونا چاہوے نا کہیں ویلے علی کو واسطہ بڑھا کہیں ویلے مرتضی ہیں کہیں ویلے آیا میرا اللہ آج تو بعد جنہ گناہ دی معافی منگن آیا ولا گناہ میرے کو نہ ہو سن یہ نہ ہوئے گناہ دی معافی منگیں
ولا اوے گناہ ول گناہ دی معافی منگے مولا فرمائی انج معاف نہ ہو سن معاف دا ہو سن پہلے گناہ تے روونا پوسی جڑے آئندہ گناہاں دی طاقت اللہ نے تیرے وجود وچ رکھی ہے اوندا عہد کرنا پوسی عہد کرنا پوسی عزم کرنا پوسی اللہ کو گواہ بناونا پوسی اے آکھنا پوسی میرا اللہ اگر نبی دی دھی دی محبت میرے دل وچ رکھی آئی وتی محبت کو وسیلہ بنا میں گناہ کو گناہ سمجھاں نیکی کو نیکی سمجھاں اجر آپ دے جائیں جیلے بندہ خلوص نال اللہ کو اے اپیل کرے سی وات اللہ اندہ بندو بس فرمے سی یا نہ فرمے سی مولا فرمے دے پائن تیسری شرط ہے تیسرا اندہ مینارے تیسری اندی کرانے گناہ تا معاف ہو سے نا ہون جلے گناہ ہمیں دی معافی منگانا ہے توبہ کرانا ہے بات اے کرنا پوشیا جتنے واجبات اللہ دے تیرے ہوتے ہیں تے انہاں کو قضا کی تھی انہاں تے سستی کی تھی ہاوی انہاں تے غفلت کی تھی ہاوی اللہ دی بارگاہ چا آکھنا پوسی میرا اللہ تائیں میں کو زمینہ دیتیاں جاگیرہ دیتیاں پیسہ دیتی پلاٹ دیتنی عزت دیتی میرے اللہ سیعت عطا فرمائی دی آئیں ہون دی تا میں بینک بھریں دریاں میرے تے حج واجب آئی میری توبہ قبول چکر تیرے نال وعدہ کرے نا میرے اللہ حج دے موسم دے آمن دی دیر ہے تے کعبہ میرے ونجن دی دیر اچھا یہ ہون دی تا نا نیمی کی تے مگر ہون میں پیسے کو نہ دیکھ ساں بلکہ تیری رضا کو دیکھ ساں میرے اللہ میں کو پتہ لگ گئے ہون میں حج کرے ساں جڑیاں نمازہ نس پڑیاں ہون اللہ نالات کرنا پوسی دی رات کر کے رہیں اون دی قضا کرنی پوسی روزے نس رکھے او جلے روزے نس رکھے نا توبہ تاں قبول ہو سی انہاں روزیاں دی قضا علی والے کو رکھنی ہون گل اوکھیاں آ گئے ہیں ہون تی بڑھڑا تھی گئے بھاویں اس کنال بھاویں اس مرلے بھاویں ہاسی مرلے نا ہیں مرلے آن دے کئی حصے ہون اگر دھی دا حق نس دیتا ہون ہی کو خیال آ گئے ان دی توبہ تا قبول ہو سی بابا ہو کے رہیں دھی پرنی ہوئیس ان دو چل پوے ون کے او کو آکے میری دھی پہلے میں قرآن کو کھنڈ کی دی رہیاں مصطفیٰ دے فرمان کو کھنڈ کی دی رہیاں اپنے آئمہ دی سیرت کو دور رہیاں میری دھی آج میں توبہ پیا کرے نا میں کو پتہ لگ گئے علی دی سیرت دے سرین دیئے جی میں بچڑے دا حق کے قرآن آدھے دھی دا بھی حق ہے یا علی آپ دے جائیں توبہ سوکھی ہے اوکھی ہے تا سوکھی مگر اساں اوکھی بنائی بیٹھے ہیں این فرمان تھے میں کوئی فرمان یاد آ گئے ہیں تاکہ وہی سنا چھوڑا مجلس مکمل ہو ونجے ہیں این میں علی کو من جی میں ابو ذر من ہے خدا شاہ ہے تیرا بڑا مقام ہے جناب ابو ذر او ابو ذر کریں کلے بے کے سوچا کر علی جیسا امام موجود ہوئے حسنین کریمین جیسے ہیں امام موجود ہوئے زہرا جیسی عظمت علی بی بی زمین تے موجود ہوئے پیغمبر بیٹے فرمین دے ہوئے آئے دنیا آلے ہوں ایسا ہی پیغمبر دا کلمہ پڑھے جناب ابو ذر نے زمین نے وزن نہیں اٹھایا آسمان نے سایہ نہیں کیتا جیڑا میرے ابو ذر کو زیادہ سچا ہوئے غور کر ذرا کلے بے کے سوچا کر علی جیسا سچا موجود ہوئے حسنین کریمین جیسے سچے موجود ہوئے زہرا جیسی سچی کنیز خدا موجود ہوئے تے پیغمبر قصیدہ پیا پڑھدا ہوئے ابو ذر دی سچائی دا ایسا بڑھنا او ابو ذر عمرہ کرن دی گھر زنال اللہ دے گھر دی طرف آئے لیکن جناب ابو ذر نے نا امر بالمعروف نہیں عن المنکر کرن دا بڑا شوق سی فائدہ اٹھائے سی آ کے کعبے دے نال کھڑ گئے حقل ماری سی دیکھے آدھے آئے اللہ دے گھر دا طواف کرن آلے جندم بن جنادہ مایا غور کرنا ہے تو ہی گیا کر لو کا کو آکا کر دنیا آلے ہو میرا کردار دیکھو علی دا شیعہ مایا
ہیں آکھنا لوگاں کو دسا کر آ تے کو زکاة دا تاں پی آدھا میں کو دیکھ میں علی دا شیعہ ہیں کہیں کو خمس دا مسئلہ دسے نا لوگاں کو دیکھ کر میرو دیکھ ہیں میں تامس دے خمس دا تے کو پی آدھا جو میں علی دا شیعہ تیرا کردار ایسا ہوئے تیرا عمل ایسا ہوئے ہیں برادران ایمانی جلے گل کی تھی سی نا تے لوگاں تا سنا ہوئے ہاں پیغمبر فرمائے زمین وزن نہیں اٹھایا آسمان سایہ نہیں کیتا جیڑا ابو ذر جیسا سچا ہوئے اللہ گواہ ہے لوگاں دے قدم رک گئے جناب ابو ذر دو بھاج پائے کہیں تو بھاج پائے جناب ابو ذر دو بھاج پائے بچ این ابو ذر دے ارد گرد جمع ہو گئے جی میں 14ویں دا چند ہوندے درمیان دے وچ ستارے ارد گرد ان چند دا طواف پائے جلے این حالت ابو ذر نے اپنے آپ کو ڈٹھا نا جلدی دینا جناب ابو ذر نے فائدہ اٹھایا دیکھ کے تبلیغ کرنا شروع کر دی تھی دیکھ کیا دے لوگو میں ابو ذر تو اگل پوچھنا چاہنا اگر کوئی سفر دے میں دا پیا ہوئے کو سامان سفر دی ضرورت ہوں دیئے وہاں کہ ہاں ابو ذر ہوں دیئے وہاں کہ دنیا دا سفر ہوئے سواری دی ضرورت ہوں دیئے وہاں کہ دوسرا زاد راہ دی ضرورت ہوں دی جیب گرم راوے تاکہ پردیس دے ویچ میں کہیں مکان دے ویچ رائے سنگا سردی اور گرمی کل بچ سنگا ہائے لباس دی ضرورت ہوں دی میں ابو ذر علی دا شیعہ ہائے محمد دا کلمہ پڑھانا لا اے لوگو ای کعبہ دے قریب گھر کے پوچھنا چاہنا توقع اور میں ابو ذر کوں قیامت جیسا سفر در پیشے دساؤ اسا زاد راہ کتنا کٹھا کیتا ہے ہاں اتنا لمبا سفر ہے ہاں کیونکہ نماز دا وقت قریب ہے وقفہ ہومان آلے ابو ذر نے ترائے گلہ کی دیاں بھئیاں کریں زندگی ہوئی تا سنے ساں ایک بندہ جلدی نہ لایا دیکھا دے ابو ذر تے کل زیادہ دین نہیں جاندہ مصطفیٰ دے دروازے تے آئیں تے کل زیادہ علی دی معرفت کوئی نہیں رکھ دا تو علی دے پہلو دے وچ بائے کے رہیں درس قرآن سن دا اے ابو ذر ساڑی رہنمائی کر اے ابو ذر جہنم دی گرمی کل کیمیں بچوں معاشر دی گرمی کل کیمیں بچوں جناب ابو ذر نے فرمایا آسان نسخہ ہے زاد راہ اگر ہوں گرمی دا ڈھونڈنا چاہندے ہو آؤ میں ابو ذر تو کو دساں دیکھ کے فرمائے جیڑا معاشر دی گرمی کل بچنا چاہندے اللہ نے بہترین نسخہ دیتا ہے او روزے رکھن دا عادی بن ونجے کس دا عادی بن ونجے معاشر دی گرمی کل بچ ویسی ابو ذر نے فرمایا وہ جیڑا معاشر دیاں سختیاں کل بچنا چاہندے آو ابو ذر نسخہ پیا دین دے ان دیتے حج واجب بیتا حج کرن ٹور ونجے آخری بات تبلیغ دی جناب ابو ذر نے فرمایا اگر کوئی قبر دی تنگی کل ڈر دے اگر کوئی قبر دی سختی کو ڈر دے اگر کوئی قبر دے اندھیرے کو ڈر دے میں ابو ذر علی دا شیعہ ہو کے دس ریاں او نماز دا عادی بڑھ ونجے فرمائے نے ان دا قبر دی تنگی ختم کرنا لی دا نا نماز ہائے قبر دے ویچ روشنی دے پیدا ہو بیان دا نا علی دیاں دھیاں مومنہ وڈیاں پردہ دار ہیں اللہ بہنڈے بھی نماز دا وقت قریبے مولانا شرافت علی خان اللہ تیری عزت ہیچ تیرے علم ہیچ تیری معرفت ہیچ زیادہ اضافہ کرے اللہ تیری والدہ دے درجات بلند کرے جو تو غریب آندھی غربت کو سنا مردہ اہتمام کرے نے اللہ گواہ ہے یہ لے قبر اجمان شب سے نا والدہ کو پتہ لگ سی این شبیر دی مجلس دا آجر کیا ہے وقت نہیں با اتنا آگساں علی دیاں دیاں جتنیاں زیادہ پرددار ہیں مومن اتنیاں زیادہ تکلیف آئیں اللہ شاہد ہے کلے بیٹھا کر ہیں جملہ بدو چار میں ویڈ کرنے میں تے کل پوچھنا چاہنا انسان دی جتنی عزت بلند ہوئے ویندی نا جتنی عزت بلند ہوئے ویندی اون دا اتنا افتخار وددہ ویندے ہیں جیندہ بابا محمد ہوئے جیندی ماں زہرا ہوئے اوے جیندہ بابا علی ہوئے جیندے بھیرا حسن تے حسین ہوئے تو تے میں اگر کدیں مجبوری دے نال دھیاں تے بھینی نال سفر کرن پائے ونجے نا تے شریف سفر کوشش کریں دے او میں کو نہ ملے جو میری دھیاں میرے نال ہیں میری ماں میرے نال ہے اگر مل بھی ونجے نا تے شریف ہوئے ولوی شریف دھیاں تے بھینی نال ہوئے تے سر جھکا گھن دے
کدی سوچئی علی دی پردادار دی بدماشاں دا رش وت شام جیسا بازار ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر اللہ اکبر